زین العابدین سید ہیں کہ نہیں تے میں دسنا وا انہاں علم سجدہ کول نہیں لیا انہاں غیر سجدہ کول سعید ابن مسیب کول لیا کسے پوچھے حضور سید ہو کے کدھر جاندے جے علم لین واسطے کدھر جاندے جے انہاں کول علم لیندے جے فرمایا او جاہلا علم جتھے بھی لبے اوتھے ہی جانا پیندا توجہ ذرا سونے بول اچھی آواز نال سبحان اللہ او سجنا اہل بیت پاک رسول دے زبان مبارک دے نکلے لفظاں دی رمزاں سمجھن والے انہاں کیا ہے رسول ساڈے دس دیتا ہے اصل قرآن ہے اسا بعد وچ ہن ویکھاں گے قرآن دا علم جتھے ہوے گا اسا اوتھے ہی جانا اسا سید نہیں ویکھنا اسا علم والا گھرانہ ویکھنا امام زین العابدین غیر سجدہ دے شگرد امام زید غیر سجدہ دے شگرد امام جعفر صادق غیر سجدہ دے شگرد بلکہ سن ہن بڑی گل کرن لگا تاکہ کھوتے دماغ دے وچ بھی آ جاوے تیری شرع دے چار امام نے چارے سید کوئی نہیں مہر علی بھی انہوں نے مندہ ہے جتھے سید ویکھیں گا ہدایت والا انہاں پاکاں نو مندہ ہے حالانکہ وہ سید نہیں کیوں نبی نے دسیا سی پہلی شے قرآن ہے یہ ہوئی علم تے ہدایت دا امام ہے کیا بات نعرہ تکبیر اللہ بول میرا ویر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ دسو امام جعفر صادق سلام اللہ علیہ امام اعظم ابو حنیفہ کے دور میں ہیں امام زید بن علی بن حسین بن علی وہ بھی امام اعظم ابو حنیفہ کے دور میں ہیں اور ابو حنیفہ ایک فارس کا بندہ ہے عربی بھی نہیں عربی بھی بول مر رہے ستیا بولتے صحیح عربی بھی نہیں فارسی ہے اجمی ہے عربی نہیں وہ تو سید بھی کوئی نہیں کوئی نسبت سید نہیں لیکن اس وقت لے کے اج تک سیدہ نو ابو حنیفہ نو امام مننا پیا پاگل نے سارے چار فقہ دے ساری دنیا منن والی یہ ساری پاگل نے انہاں حدیث رسول نہیں سمجھ بولتے صحیح ایتھوں ہی پتہ لگ گیا ان جس راوی نے یہ مکالہ ملیا ہے نا وہ جی حضور نے فرمایا اے میری اہل بیت وہ انہاں نو کوئی سکھایا جے نا انہاں تو گاہ نہ ودیا جے انہاں تو پڑھیا جے انہاں نو پڑھایا جے نا ورنہ برباد ہو جاؤ گے کسی راوی بغیرت نے مکالہ ملیا ہے
او تینوں شرم نہیں آتی مکالا کی پہ ملنا ہے جے انہاں نو پڑھانا کسے نہیں سی تے پھر امام زین العابدین ایویں گئے کھڑے نے دوجیاں دے گھر تو ساڑا لگنا ہے یہ ہو جائے فدو راویاں نو اسا نہیں مان دے اور میرے نبی نے فرمایا اگر کوئی بندہ میری گل سناوے تانوں آکھے نبی دا حدیث ہے تے سن دیاں تواڈے اندر کراہت آوے دل انکار کرے رونگٹے کھڑے ہو جان تسی طبیعت پریشان کر بیٹھو تواڈا دل نہ مننے محمد نے فرمایا وہ میری حدیث نہیں ہوگی فرمان رسول ہوئے انہوں مومن دا دل ٹھر ٹھر کے منتا ہے تے ایڈا وڈا جھوٹ سارے سجدہ غیر دا سن میرے علی کیا کھڑا ہے پیر سیال کو سیال جٹ نے وہ سید ہے تے سید کیا کھڑا ہے کیا میرے علی نو بھی حدیث سمجھ اور بولتے صحیح مریں یہ ساری خدائی نو کوئی نہیں ہے خدا دی بوئے سن میں چشتی صوفیاء جنہیں نے نا بابا فرید اور ہو گئے تھے سارے خواجہ اجمیری تو تاں لگا جا یہ سارے حضرت حسن بصری تو فیض لیندے نے تے انہاں فیض لیا مولا علی تو بولتے صحیح ذرا اچھی ہن تیرا بابا فرید تیرا خواجہ اجمیری قطب الدین بختیار کاکی نظام الدین اولیاء سونا پیر صابر کلیئر سونا تے سلسلے دے سب ولی انہاں ساریاں حسن بصری تو لے آئے تے حسن بصری لونڈی دے پتر نے کیڑے پتر نے اب بول دے نہیں مرے جے سجدہ تو باہر علم نہیں سی تے لونڈی دے پتر کول کیویں آ گیا اچھا لونڈی پاک اونوں کہندے نے جیڑیاں پرانیاں جنگاں ہوندیاں سن نا انہاں جنگاں دے وچ پہلا مسلمان لوگ اعلان کردے سن جا کے جتھے حملہ کردے سن لوگوں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لو جو حق ساڈے ہون گے وہی تواڈے ہون گے جے نہیں سن پڑھ دے تے جنگ کردے سن اوتھے پھر قرآن فرماندا ہے اما من بعد و اما فدا پڑھ لو پھر جس بندے نو غلام بناؤ وہ تواڈا بردہ تے غلام جیڑی عورت آ جائے وہ تواڈی لونڈی کیوں بغیر نکاح حلال ہے لیکن کیوں ہن ایتھے نقطہ تے سمجھا تاکہ سکولی کھوتا ذہن جڑا نا سکولی کھوتا ذہن اونوں سمجھ آ جائے توجہ ذرا کیوں اسلام نے کیوں انج درجہ سٹ دیتا وک دیتے ہیں ڈنگر تو بندے پھر وکنے شروع ہو گئے چاہے بندہ ہے تے چاہے بڈھی ہے ایڈا رتبہ کیوں ڈگ پیا بزرگاں اماماں نے لکھیا مخلوق سن خدا دی اگلیاں جا کے خدا دا اعلان سنایا اپنے مالک دا اعلان سن کے جڑے نہیں پہچان سکے اے جانوراں دے نال دے ہو گئے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب شعر اہل سنت
رقیق توجہ وہ جڑے بردے وکدے سن نا لونڈی غلام عربی چونو آکھتے ہیں رقیق رقیق دا معنی ہوتا ہے پتلی تے کمزور چیز کیوں اس انہاں نو رقیق آکھیا گیا جے پہلی آواز سن کے رب دے اعلان دی تے کلمہ پڑھ لیندے اپنے خالق مالک نو پہچان لیندے تے پھر تے انہاں تگڑے انسان رہنا سی ہن انسانیت انہاں دی کمزور ہو کے تے جانوراں نال رل گئے نے لہذا ہن تواڈے مسلمانوں رحم و کرم تے نے تسی چاہو تے انہاں نو آزاد کر کے تے پورا انسان بناؤ ہائے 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 تسی چاہو تے آتے رکھو ہن سمجھ لگی لونڈی غلام کی ہوندا تو وہ تے بی بی سی لونڈی حسن بصری سونے دی اما جی تے یہ ہے لونڈی وہ بادشاہ بن گیا ہے لونڈی ہے اجمن عربی نہیں تے پتر وچے سید تے وچے کی او ہو بابا فرید فاروق اعظم دی اولاد انہاں ساریاں دا مرشد بن بیٹھا ہے بولتے صحیح مرے انہاں ساریاں دا مرشد بن بیٹھے کیوں بن بیٹھے او علم جڑا نور ہدایت اللہ دے محبوب نے فرمایا سی اللہ دی کتاب وچ نور ہدایت ہے انہاں نور ہدایت لے آئے جڑا بھی لے لوے گا ہن بھاویں سید او بھی او دا محتاج ہو جاوے گا بولو خدا دا بندہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب توجہ ہے اللہ اکبر